اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیدار دا شوق ہے پھر بدعت تو بچیے. کوئی شب معراج نہیں، کوئی شب برات نہیں، کوئی سفر منحوس نہیں، کوئی محرم دے اندر شادی دی ممانعت نہیں. دین بڑا سیدھا سیدھا ہے. یہ جو بوجھ ڈرایا ہوا ہے سانو ایسے بہروپیے لوگاں نے کہ جو دین دے نام تے ڈاکے ڈالتے نے، لوگاں دا مال لٹتے نے، کہ 4 تولے زعفران لے کے آئیں تے میں تویز لکھنا ہے، تیرے نال تے بڑیاں بلاواں چمٹیاں ہوئیاں نے. جو 500,000 روپے دا مزدور دن بھر مزدوری کردا ہے، اس نے یہ کہنا کہ 4 تولے زعفران لے کے آ، تعویذ لکھنا ہے تے تعویذ زعفران نال لکھنا ہے تے اصلی زعفران جو غالباً 5-7 ہزار روپے تولا ہے. کیا رسول پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر نبی پاک کولوں یا آپ دی وفات تو بعد آپ دے صحابہ کولوں کچھ ایسا ملدا ہے کہ نبی پاک نے زعفران نال تعویذ لکھیا ہوئے، حکم دیتا ہوئے؟ بہرحال عقیدے دی اصلاح کرنا بہت ضروری ہے. ہمیشہ اس بات تے ہی زور دیتا جاتا ہے کہ ہر مسلمان مرد عورت جو نیکی کرے اس جذبے دے نال کرے کہ اے نیکی مینوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات کروا دے. پھر اے بات ذہن نشین کر لو کہ وما ارسلناک الا کافۃ للناس، کہ لوگوں تواڈے واسطے میرے محمد کافی نے صلی اللہ. وما ارسلناک الا کافۃ للناس، قرآن مجید سورۃ سبا. اس سورت دے اندر اللہ سبحانہ و تعالیٰ نے یہ بات بیان فرمائی کہ اے لوگو تسی یہ بات اپنے ذہن نشین کر لو اور پلے بن لو. وما ارسلناک الا کافۃ للناس، میرا نبی تواڈے واسطے کافی ہے. یہی تے وجہ ہے کہ سانو محبت ہے موسیٰ علیہ السلام دے نال، لیکن اسی اپنے آپ نو موسوی نہیں سداندے. سانو محبت ہے عیسیٰ علیہ السلام نال، لیکن اسی اپنے آپ نو عیسائی. اگر عیسائیاں کو پوچھو تسی تو وہ کہن گے جی تسی عیسیٰ علیہ السلام نال محبت نہیں کردے. جی تسی عیسیٰ علیہ السلام نال محبت کرو تے تسی اپنے آپ نو عیسائی کہلواؤ. اسی آنے ہاں کہ سانو محبت بھی ہے عیسیٰ علیہ السلام نال، لیکن عیسیٰ علیہ السلام تو بعد آپ تو اچھی شان والے نبی محمد آ چکے نے صلی اللہ علیہ وسلم. آپ تے ختم نبوت مکمل ہو گئی. رب نے کہہ دیتا ہے وما ارسلناک الا کافہ، کافی نے ساڈے واسطے محمد رسول. ایویں ہی اسی جویں یہودیاں جو اپنے آپ نو موسوی کہندے نے، یہودی آندے نے اسی موسیٰ علیہ السلام دے دین تے ہاں، عیسائی آندے نے اسی عیسیٰ علیہ السلام دے دین تے ہاں. جویں اسی یہودیاں اور عیسائیاں نو آنے ہاں کہ اسی صرف محمدی ہاں، اسی مسلمان ہاں، اہل الحدیث ساڈی پہچان ہے، رسول اللہ دی حدیث ساڈے واسطے کافی ہے، نبی پاک کافی نے. ایویں ہی سانو محبت ہے امام ابو حنیفہ نال رحمت اللہ علیہ، سانو محبت ہے امام شافعی دے نال، سانو محبت ہے امام مالک دے نال، امام احمد بن حنبل دے نال، لیکن اسی محمدی ہاں، حنفی شافعی مالکی حنبلی اسی بڑھن واسطے تیار نہیں. جدوں عیسیٰ علیہ السلام دی محبت تسی اپنی نسبت عیسیٰ علیہ السلام ول کر سکدے، موسیٰ علیہ السلام دی محبت اپنی نسبت موسیٰ علیہ السلام ول کر سکدے، تو پھر کسی اور امام دی طرف نسبت کرنا، نام رکھنا یہ بھی جائز. حضرات گرامی، بدعات ترک کیجئے، نسبتاں بدلنیاں، اعمال کیجئے، نسبتاں بدل دیجئے، اعمال کیجئے، اور اعمال وہ کیجئے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت اور حدیث سے ثابت. وما ارسلناک الا کافۃ للناس، اسی رسول اللہ نو ملنا چاہنے ہاں، ملاقات دا شوق ہے. اسی 1000 گناہ گار ہاں، لکھ گناہ گار ہاں،
لیکن دو چیزاں دے اندر کوئی گنجائش نہیں ہے، نہ عقیدہ توحید دے اندر کوئی گنجائش ہے اور نہ ہی عقیدہ رسالت دے اندر. جویں اللہ تعالیٰ دی ذات صفات عبادات دے اندر کوئی شریک نہیں، وہ وحدہ لا شریک ہے، ایویں میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری دے اندر بھی کوئی شریک نہیں. رب دی عبادت ہوئے گی، محمد دی اطاعت ہوئے گی صلی اللہ علیہ وسلم. رب دی عبادت ہوئے گی، حکم اللہ تعالیٰ دا ہوئے گا، طریقہ محمد الرسول اللہ دا ہوئے گا. ہن پوچھنا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جنہاں نو اللہ نے معراج کروایا ہے، جس نبی نو اللہ نے معراج کروایا ہے، اس نبی کو اسی پوچھاں گے کہ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، کیا تہانوں اللہ سبحانہ و تعالی نے اتنا بلند معراج عروج دے اندروں ہے، معراج عروج دے اندروں ہے، ایک بہت بڑی بلندی، بہت بڑی شان، عروج معراج. اور جدوں معراج کرایا گیا، معراج تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے دا آپریشن کیتا گیا. اج دنیا دے اندر آپریٹ بڑا مشہور ہے، لوگاں نے بڑے بڑے ٹرانسپلانٹ کر دیتے نے، ٹیکنالوجی سائنس بڑی ترقی کر گئی، بائی پاس لوگاں دے ہو جاندے نے، گردے کڈنی چینج ہو جاندی ہے، اکھاں تبدیل ہو جاندیاں نے، جگر دی پیوند کاری دنیا تے ہو جاندی. جدوں یہ کوئی ٹیکنالوجی نہیں سی اس دنیا کائنات دے اندر، سب تو پہلے آپریٹ ہویا میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. 2 دفعہ ہویا نبی پاک دے سینے دا آپریٹ، صحیح حدیث تو ثابت. ایک دفعہ میرے نبی پاک دی عمر 4 سال سی، آپ دی پرورش حضرت حلیمہ سعدیہ فرما رہی ہیں. 4 سال دی عمر دے اندر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بچیاں دے نال کھیل رہے ہیں. جامع ترمذی دے اندر حدیث ہے، جبرائیل علیہ السلام آئے اور دن دے وقت بچیاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لٹایا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سینہ چیر دیتا گیا اور آپ دے دل نو نکالیا اور زمزم دے نال دھویا گیا اور دھو کے دوبارہ رکھ کے سی دیتا گیا. اور سارے بچے خوف زدہ ہو کے حضرت حلیمہ دے کول گئے کہ نعوذ باللہ تیرے بیٹے نو محمد نو قتل کر دیتا گیا. حضرت حلیمہ سعدیہ خوف زدہ ہو کے سردار ابو طالب دے کول آپ دے بتیجے نو واپس لے کے گئیاں کہ میں غیر معمولی اس تیرے بچے، اس تیرے بتیجے دیاں غیر معمولی کرامات، معجزات، برکات دیکھ چکی ہیں. یہ بچہ معمولی نہیں ہے، 4 سال دی عمر دے اندر یہ بچہ معمولی نہیں ہے. میں ایک کمزور عورت ہاں تو اللہ نہ کرے کوئی ایسا معاملہ پیش آ جائے، لہذا تسی اپنے بتیجے نو سنبھال لیجیے. دوسری مرتبہ جدو نبی پاک نو معراج کرایا گیا، اس وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے نو چاک دوبارہ کیتا گیا. اور صحیح حدیث دے اندر حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے کہ میں نبی پاک دے سینے تے نشان دیکھدا سلائی دے. حضرت انس فرماندے نے میں نبی پاک دے سینے تے سلائی دے نشان دیکھدا جو آپ دا سینہ 2 دفعہ چاک کیتا گیا. لوگو میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان، عظمت، رفت، بلندی، مقام آج جو لوگ بڑی بھول دے اندر نے، جو اپنیاں نسبتاں، کوئی چشتی، کوئی قادری، کوئی سہروردی، کوئی نقش بندی، کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حنبلی، انہوں نے میرے نبی پاک نو سمجھیا ہی نہیں. کیڑی کمی تسا رسول دے اندر ڈٹھی ہے کہ تسا اپنا نسبتاں ہی چینج کر لئی. محمدی ہونا کافی نہیں. چلے آگے چلیے. وما ارسلناک الا کافۃ للناس قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. گل مکا دیتی رب العالمین نے
ایک آیت سورت سبا دی اور ایک آیت سورت آراف دی. سورت آراف دی آیت نمبر 158 ہے اور سورت سبا دی آیت نمبر 28 ہے. دونوں آیتاں نو میں لے کے چلنا چاہنا اور میں تواڈے سامنے گوش گزار کرنا چاہنا. اگر نبی پاک نال ملاقات کرنا چاہندے ہو، اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ملنا چاہندے ہو، ملاقات رسول اللہ دا شوق ہے، دیدار مصطفیٰ دا شوق ہے، شفاعت مصطفیٰ دا شوق ہے، تو پھر بدعات چھوڑنیاں ہونگیاں. تحقیق لازم ہے، چاہے کوئی جتنا بھی جبے کبے والا ہوئے، سونی شکل والا ہوئے، قد کاٹھ والا ہوئے، کچھ بھی ہو جائے، او دی زبان دے وچوں بات نکلی ہوئی دی تحقیق لازم ہے. دستار کے ہر پیج کی تحقیق ہے لازم. دستار کے ہر پیج کی تحقیق ہے لازم. ہر صاحب دستار عزت دار نہیں ہوتا. یہ بڑے بڑے جبے اور کبے اور تریاں والیاں نے سانو مرعوب کر دیتا ہے. کئی شکلاں تے مر گئے، کئی گڑیاں تے مر گئے، کئی مریداں تے مر گئے، کئی جھوٹے شعبدے بازیاں تے مر گئے. نہیں، ساڈی نسبت صرف اور صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وال ہے. اسی کہنے ہیں آپ دے صحابہ اگر انہاں کولوں بھی کوئی غلطی ہوئی ہے اسی صحابی دے قول نو بھی چھوڑ سکتے ہیں، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے نو چھوڑیا جا سکتا. یہی آل الحدیث دی دعوت ہے، یہی ساڈا پیغام ہے. لوگاں نے معمولی سمجھے ہے، نسبتاں بدلیاں، نام بدلے، جماعتاں بدلیاں، انداز بدلے، بچے دی پیدائش تو لے کے مرن تک کئی کئی انداز بدل دیتے. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو پسے پش ڈال دیتا اور پھر شوق دیدار مصطفیٰ دا، شوق ملاقات مصطفیٰ دا قطعاً نہیں ایسا ہو سکتا. یہ بات بڑی پڑھی لکھی بات ہے، لوہے لیک بات ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ملاقات اس شخص نو کدی نصیب نہیں ہوئے گی کہ جیڑا شخص اللہ دی رحمت تو محروم ہو گیا. دلیل دینا، صحیح حدیث کے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے 6 بندیاں تے لعنت فرمائی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 6 بندیاں تے ایک پورا جمعہ ہے، ایک پورا موضوع ہے کہ 6 بندیاں تے میرے نبی نے لعنت فرمائی، جو میرے موضوع دے متعلق بات ہے. فرمایا التارک لسنتی، جیڑا محمد صلی اللہ علیہ وسلم دی سنت دا تارک ہے اس تے اللہ دی لعنت ہے. اس تے اللہ دی کیا مطلب؟ جنہاں نے سنت نو غیر معمولی سمجھے ہے. التارک لسنتی، جو نبی پاک دی سنت دا تارک ہے ملعون ہے، اس تے اللہ دی لعنت ہے. کیا مطلب؟ اس کے اوپر اللہ دی رحمت نہیں ہو سکتی. لعنت بمراد رحمت تو دور. اور جس شخص نو زندگی دے اندر، دنیا دے اندر کئی دفعہ، جنی دفعہ بدعت کرے گا اتنی دفعہ اس کے اوپر اللہ دی لعنت ہوئے گی. جتنی دفعہ رسول دی مخالفت کرے گا اتنی دفعہ رسول دی، اللہ تعالیٰ دی اس کے اوپر لعنت ہوئے. جس تے لعنت ہوئے، جس تے اللہ تعالیٰ دی پھٹکار پہ جائے، اس نو ملاقات رسول ہو جائے. ذرا درد دل نال سوچئے تو صحیح. کدی کسے مہینے نو، کدی کسے مہینے دے اندر کوئی بدعت بنا دیتی. کدی 28 رجب دے اندر کنڈے امام جعفر صادق دے نام دے. جدو امام جعفر صادق پیدا ہی نہیں ہوئے سن، کیا ادوں بھی کنڈے ہیں سن؟ جدو امام جعفر صادق پیدا ہی نہیں ہوئے کیا ادوں کنڈے ہیں سی؟ اگر ادوں نہیں سی تو پھر دین کیسا؟ پھر شریعت کیسی؟ شریعت ایک اتھینٹک بات دا نام ہے جو صرف اور صرف اللہ دی بات اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات. آئیے اپنی نسبت اسی کیوں اس بات تے زور دینے ہاں؟ اس ممبر اور محراب تو جدوں دی یہ مسجد بنی ہے 6 سال تو ہمیشہ تو ایکو ہی بات تے زور دیتا جا رہا ہے. کیا؟ کہ نبی صلی اللہ علیہ وسلم دے نال جڑ جاؤ، حدیث نال جڑ جاؤ، سنت نال جڑ جاؤ. بھائی یہی تو چیز ہے، یہی تو سرمایہ ہے، یہی تو سب کچھ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نال جڑ جانا ملاقات مصطفیٰ ہے، دیدار مصطفیٰ ہے. اور تسی کیا سمجھتے ہو جس بندے نو دیدار مصطفیٰ نہیں ہوئے گا انہوں جنت مل جائے گی؟
بڑے بڑے شوق پالے نے دل دے اندر. ایک بچے دی تانوں گل سنائی کچھ گزشتہ ایک جمعے دے اندر, جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ملاقات واسطے ایک ماں نوں پتہ نہیں کتھوں لے کے مدینے پہنچ گیا. جدو ماں نے دسیا کہ نبی پاک دا روضہ اور قبر موجود ہے تو بچہ بلک کے رویا کہ ماما تو مینوں دسیا ہی نہیں کہ نبی پاک فوت ہو گئے. کس چیز نے اس بچے دے دل دے اندر یہ شوق پیدا کیتا ہے؟ آج اسی سوچئے اسی کس ڈگر کس راستے تے ہاں, اپنی اولاداں نوں کس راستے تے چھوڑ کے جا رہے ہیں. ساڈے اندر برادری دی غیرت اتنی ہے کہ برادری دے رسم و رواجاں واسطے اسی مرن مران تے آ جانا ہے. برادری دی غیرت موجود ہے, خاندان دی غیرت موجود ہے, خاندان دے روایات دی غیرت موجود ہے. کیا سنت رسول دی کوئی غیرت نہیں؟ کیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ملاقات دی کوئی غیرت نہیں؟ کہ جس نبی صلی اللہ علیہ وسلم دی معمولی جی بے ادبی, غور کرنا, نبی صلی اللہ علیہ وسلم دی معمولی جی بے ادبی دی وجہ تو انسان دی ساری زندگی دے عمل برباد ہو جان. قرآن دے اندر لکھے 26واں پارہ ہے سورہ الحجرات, یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون. فرمایا اللہ رب العالمین نے لوگو جتھے میرا نبی موجود ہوئے تہاڈی آواز بھی ذرہ بلند نہیں ہونی چاہیے. یہ آیت اتری ایک صحابی گھر بیٹھ گئے نے, روئی جاندے نے. میرے محبوب نے پوچھا میرے صحابہ میرا فلاں صحابی مینوں نظر نہیں آندا, جاؤ پتہ کرو کیوں نہیں آ رہا. گھر گئے تے صحابی رو رہے نے. پوچھا کی ہویا ہے؟ فرمایا میری آواز ایک دن اچھی ہوئی سی تے میں قرآن دی آیت سن لئی ہے, لا ترفعوا اصواتکم, کہ تہاڈیاں آوازاں میرے نبی دی آواز تو اچھیاں نہیں ہونیاں چاہیے. ایتھے پتہ نہیں کہیں کام کیتی پھردے نے. اللہ نو اتنی گل بھی گوارا نہیں کہ تہاڈی آواز نبی دی آواز تو اچھی ہو. اس آیت دے تحت نا اللہ اکبر کبیرہ, حضرت عمر فاروق, حضرت ابو بکر صدیق, جن دو صحابہ نو متعدد بار جنت دی ضمانت مل چکی ہیں, آپس دے اندر دونوں صحابی الجھ پے لڑ پے نے. دونوں صحابہ دیاں آوازاں اچھیاں ہویاں. اللہ نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں. اس آیت دے نازل ہون تو بعد لوگوں صحابہ دی اے حالت ہو گئی کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کسے کولوں کوئی بات پوچھ دے تے او صحابی نو اتنا ایک ادب رسول ہوندا کہ کئی دفعہ میرے نبی نو گل رپیٹ کرنی پیندی, میرے نبی نو گل دہرانی پیندی. صحابہ اتنے محتاط ہو گئے. آل الحدیث دا پیغام ملاقات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام, دیدار مصطفیٰ دا پیغام, کہ تھوڑی جی معمولی جی غلطی ساری زندگی دے نیک اعمال برباد کر کے رکھ دے گی. پھر محتاط تے رہنا ہوئے گا نا. جو اتنی حساس شخصیت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. اس تو بھی آگے چلیے, حضرت سلمہ بن عقو رضی اللہ عنہ, حضرت سلمہ فرماندے نے کہ میرے والد نے میں نے یہ بات سنائی, عقو رضی اللہ عنہ, کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو دیکھے ہیں, روٹی کھا رہے ہیں الٹے ہاتھ دے نال کھانا کھا رہے ہیں, دایاں ہاتھ اس دا موجود ہے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دیا بندیاں تیرا دایاں ہاتھ موجود ہے, جدوں بھی کھانا کھانا ہے یا کسے بھی اچھے کام دا آغاز کرنا ہے تے دائیں ہاتھ دینا. یہ بندہ جڑا نا ذرا تکبر دے اندر آ کے نا, تکبر دے اندر
آندا میں نہیں کھا سکتا، میں سجے ہاتھ نال. بڑی معروف حدیث. سزا کی ملی؟ حضرت سلمہ بن اکوع فرماندے نے میرے ابا جان مینوں دسدے نے اس بندے نے نبی پاک دے سامنے اتنی ایک معمولی بات نو سمجھ کے نبی پاک دی مخالفت کیتی ہے، حضور دی گل نہیں مننی، نبی پاک دی مخالفت کیتی ہے، میرے نبی نے بد دعا فرما دیتی. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کرے تو زندگی دے اندر کدی بھی سجے ہاتھ نال کھا نہ سکیں. اللہ کرے تو پھر ساری زندگی وہ سجے ہاتھ نال کچھ بھی نہیں کر سکیا. لوگ معمولی سمجھتے ہیں. اسی لوگوں نو آنے شبان 15 شبان دی کوئی حیثیت نہیں ہے، شب معراج کوئی ایسی بات نہیں ہے، سفر کوئی منحوس نہیں ہے، ربیع الاول دے اندر کوئی عید نہیں ہے، رجب دے اندر کوئی کنڈے نہیں نے. تھے بڑیاں بڑیاں بدعتاں نے. جے پوچھ لئیے وہ تسی تے وہابی ہوندے ہو نا، تسی تے فلاں ہوندے ہو نا، تسی تے حضور نو وڈے براج اتنا سمجھتے ہو. 10 کا 6 سال ہو گئے کدی کوئی ایسی بات. لعنت ہے اس بندے دی اوپر جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنے بڑے بھائی جتنا سمجھے. بھائی سن ساڈی محبت، دنیا دے سارے اولیاء، دنیا دے سارے ولی، دنیا دے سارے بزرگ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی دے قدماں دے جوتے دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکتے. نبی پاک تے نبی پاک. جھوٹا پراپو گنڈا، لوگاں دے ایمان نال کھیڈنا، مخالفت رسول کرنا اور پھر امید دیدار مصطفیٰ دی. میں بڑا درد دل بیان کر رہا، میں سوچدا رہنا تنہائی دے اندر کدی کدی یہ شوق دے اندر آنسو بھی بہا لینے چاہیے تنہائی دے اندر کہ یا اللہ میں تے بڑا پاپی ہاں، مینوں اپنے نبی دے دیدار تو محروم نہ کرنا میرے اللہ. اور کدی بھی جانے انجانے دے اندر حضور دی مخالفت نہ ہو جائے کسی کام دے اندر. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس. اے جڑی اگلی آیت ہے نا یہ تڑپا دیں. اتنے تک ہے نا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. کافی نے میرے نبی بشیر بھی نے تے نذیر بھی نے. اگے کیا ہے وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. او مکے دیاں کافراں نے میرے نبی نو پہچانیا نہیں. وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ اکثر لوگاں نے میرے محمد نو پہچانیا نہیں. تے جنہاں نے میرے محمد نو پہچانیا نہیں اللہ دی قسم ہے انہاں نو کدی دیدار مصطفیٰ نصیب نہیں ہوئے گا. اگر دیدار مصطفیٰ چاہتے ہو تو پھر اے خوشیاں غمیاں اپنا کلچر اپنا سٹیٹس ہاں جی اے خوشیاں غمیاں تے اکثر انہی ہوندا ہے. سنت دا تے پتہ ہی نہیں ہے. منڈے دا ویاہ ہے جی، ساڑی بچی دا ویاہ ہے جی، تیرا بچہ اور بچی تیرے محمد دی شان تو زیادہ نہیں. کدی سوچیا ٹھنڈے دل نال؟ سیدنا عمر فاروق رضی اللہ عنہ سنت دی محبت کرنے والا صحابی حجر اسود نو بوسا دے رہے ہیں. حجر اسود لوگو جنت وچوں آیا ہویا پتھر ہے. میرے نبی پاک نے فرمایا جنے دا بوسا لے آئے شفاعت کرے گا. میرے نبی نے فرمایا جدو جنت وچوں آیا اے ابید سی سفید سی. حجر اسود دا اج رنگ کالا ہے کالا ہے. میرے نبی نے فرمایا لوگاں دے گناہاں نے حجر اسود نو کالا کر دیتا ہے. یہ حجر ابیض سی، ابیض سفید پتھر سی. آج حجر اسود اسود ہے کالا پتھر ہے.
لوگاں دے گناہاں نے اس نو کالا کر دیتا ہے. تیرے گناہاں نو چوسن والا پتھر سیدنا عمر فاروق غیرت مند صحابی نے، سنت تے مر مٹن والے صحابی نے حجر اسود نو بوسا دے رہے نے تے کہہ رہے نے اے حجر اسود بے شک تو جنت دے وچوں آئے ہاں، بے شک تو جنت وچوں آیا ہویا پتھر ہے، لیکن میرا ایمان ہے کہ اے حجر اسود تو حجر اسود بھی نفع تے نقصان دا مالک نہیں. اج نگ پائے ہوندے نا ہاتھ دے اندر، زرکون فیروزہ ٹھگ ودے ہوندے نے تانوں ویچن والے، نگ لے لو جی تیری قسمت نال ستارہ مل گیا، او دے اپنے سارے ستارے ٹوٹے ہوندے نے بیچارے دے. ہاں جی جنت وچوں آیا ہویا پتھر حجر اسود بھی نفع نقصان دا مالک نہیں تے ہور کیڑا نفع نقصان دا مالک. غیرت سنت دی دیکھو. حضرت عمر آندے نے تو حجر اسود نفع نقصان دا مالک نہیں ہے، او میری بی بی او میری بیٹی او میری بہن او میری ماں او، اللہ دا واسطہ جے اپنا عقیدہ اپنے بچے تے بچیاں نو بچپن دے اندر اللہ دی توحید محمد دی رسالت سکھاؤ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا صحابی آندا ہے اے حجر اسود جے تینوں میرے نبی نہ چم کے گئے ہوندے تے اللہ دی قسم ہے میں عمر کدی تینوں بوسا نہ دیندا. اگر میں حجر اسود نو بھی بوسا دینا تے تاں دینا کہ میرے محمد نے بوسا. رات نو گلی دے اندر سنت دی غیرت رکھن والا، میرے نبی دے دیدار دا شوق رکھن والا عمر فاروق گلیاں دے اندر گشت کر رہا، رات دا ویلا ہے. گشت کردیاں ایک گھر دے اندروں آواز آئی ہے، بڑا معروف واقعہ ہے لوگو. ایک خاتون اپنی بیٹی نو کہہ رہی ہے او بیٹی دودھ دے اندر پانی ملا دے، رات دی تاریکی ہے. بیٹی آندی اماں جان وقت امیر المومنین دا حکم ہے ملاوٹ نہیں کرنی، دودھ دے اندر میں پانی نہیں ملانا. سیدنا عمر نو آوازاں آئیاں نے، کن لگا کے دروازے نال کھڑے ہو گئے. ماں زور دے رہی ہے پانی ملان تے، لیکن بیٹی بار بار کہندی ہے اماں جان میں پانی نہیں ملانا. بیٹی آندی امیر المومنین دا حکم ہے، ماں دیے تیرا امیر المومنین کیڑا کوئی ویندا پہ ہے، لیکن ایسی مقدر والی بیٹی ہو میری ماں بہنوں اپنی اولاد دی تربیت انج دی کرو نا. بیٹی کی آندی ہے اماں جان اگر عمر نہیں پیا ویندا پر جس رب نے مینوں تینوں پیدا کیتا ہے او رب تے ویندا ہے پیا. سیدنا عمر اس دروازے تے نشانی لا کے چلے گئے. دل دے اندر ایک محبت پیدا ہو گئی. محبت دا معیار دیکھو لوگو، زندگی کیویں بنانی ہے خوبصورت. اس زندگی تے امانت ہے میرے تیرے کول. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی چلا گیا ہے، دروازے تے نشان لگا کے سویرے اپنے غلام نو بھیجے ہے جا پتہ کر کے اس دروازہ کس دا ہے. معلوم ہویا فلاں دروازہ ہے، اور معلوم ہے بھی کروایا کہ اس خاتون دے کولوں پوچھ کے آئی کہ تیری بیٹی جو ہے اس دا عقد کتے ہو گیا ہے کہ نہیں، نکاح کتے ہو گیا ہے کہ نہیں، شادی شدہ ہے یا کنواری ہے. پتہ چلے ایک غلام ہے، ایک عام جی عورت ہے لوگو، اس دی بیٹی ہے تے اجے کنواری ہے. سیدنا عمر فرماندے نے اس عورت نو آکو اگر اجازت دے تے میں اپنے بیٹے واسطے تیری بیٹی دا رشتہ لینا چاہنا ہوں. ساڑیاں شادیاں کس معیار تے ہوندیاں نے؟ اساں تا اتنا بھی نہیں سمجھیا، نبی پاک نو حیثیت نہیں دیتی. سنت ملاقات شوق ملاقات محمد الرسول اللہ، دیدار مصطفیٰ دا شوق بڑی محنت منگدا ہے، بڑی محنت منگدا ہے. ایویں نہیں دیدار ہونا، ایویں نہیں شفاعت ہونی. آل الحدیث دی دعوت تے غور کرو لوگو، ساڈا درد دل تے سنو نا. سیدنا عمر نے کوئی اپنا خاندان نہیں ویکھیا، حالانکہ ہاشمی تے قریشی خاندان دا عمر ہے. او عمر ہے جدا راستہ شیطان چھوڑ جاندا ہے. او عمر ہے لوگو جس نو اللہ نے عزت بلندی عطا فرمائی. وقت دا امیر المومنین ہے، ایک غریب دی بیٹی نو اپنی بہو بنان واسطے تیار ہویا ہے. اس نے غریب دے گھر دے اندر اللہ دا ڈر ویکھیا ہے، غریب دے گھر دے اندر سنت دی غیرت ویکھی ہے. اگر شادی کرنی ہے زندگی سکون
والی چاہتے ہو ایسی عورت دا انتخاب کرو جس عورت دے دل دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دی غیرت ہوے. اے دنیا دیاں جھوٹیاں محبتاں پیچھے اپنیاں زندگیاں برباد نہ کرو لوگو. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی لوگوں کیسی ہستی ہے. لکڑ تے درخت بھی پہچان دینے, جانور بھی پہچان دینے, پرندے بھی پہچان دینے, پتھر بھی پہچان دینے میرے محمد رسول اللہ نو. غزوہ احزاب دا موقع ہے, صحابہ بھوکے نے, میرے نبی خود 2 دن دا کوئی چیز کھائی نہیں. میرے نبی پاک علیہ السلام نو 2 دن ہو چکے نے, جنگ کافراں دے نال ہو رہی ہے. غزوہ احزاب دے اندر نبی پاک علیہ السلام نے صحابہ نو آکھیا چٹان توڑ دیو. سارے صحابہ ٹل لا رہے نے, لوگوں چٹان نہیں ٹوٹی گئی. نبی پاک دے کول صحابہ نے آندے نے محبوبہ اے چٹان بڑی پختہ ہے, نہیں ٹوٹ رہی ہے. میرے نبی پیچھے آپ فرماندے نے ہٹ جاؤ پیچھے. صحابہ نو میرے نبی نے پیچھے کیتا. محبوب اس جناب چٹان دے قریب گئے نے, پہلی بسم اللہ پڑھ کے ضرب لگائیے تے لوگوں پتھر بھی ریزہ ریزہ ہو گیا. دنیا نو کیویں سمجھائیے میرے محمد دی شان کی ہے لوگو. اے پتھر ہے لوگو, میرے نبی نے ان بھی فرمایا ہے لوگو ایک پتھر ایسا بھی ہے جنہوں میں پہچاننا وا. میں جتنی دفعہ بھی زندگی دے اندر اس پتھر دے کولوں گزریا وا, اس پتھر نے مینوں سلام کیتا ہے. وما ارسلناک الا, اوے لوگو اہل حدیث کولو شان تے سنو محمد رسول اللہ دی. اے شان بھی میں تاں بیان کر رہا کہ مینوں دیدار مصطفیٰ دا شوق ہے, مقصد ہی اور کوئی نہیں. تواڈے کولوں کوئی نوٹ نہیں. لوگاں دے جمعیاں تے نا پیسے ملدے نے, مینوں تے اگلے دن پتہ لگا, مینوں تے اگلے دن پہلے نہیں پتہ لگا ہونے تائیں. وہ جمعیاں دے مولویوں نوں پیسے بھی ملدے نے تے لوگ بڑے زور شور نال جمعہ پڑھاندے نے تے گرڑیاں بن کے لے جا. لیکن لوگوں ساڈی محبت تے غور کرو. اللہ ذوالجلال دی قسم ہے, دنیا دا سونیاں دا ڈھیر لگ جائے ایک طرف, دنیا دے اندر سونے دا ڈھیر لگ جاوے ایک طرف, ساری دنیا دا میرا اللہ مالک بنا دے وے, اللہ دی قسم ہے کوئی خوشی نہیں. جدوں قیامت والے دن میرے محمد نے سینے لا لینا ہے تے حوض کوثر پلا دینا ہے, اللہ دی قسم ہے اس تو وڈی خوشی کوئی نہیں. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. آدر سنا لے حدیث کولوں اسی تانوں ہستیاں تے بستیاں دی طرف نہیں بلاندے, تواڈے کولوں نوٹاں دا مطالبہ نہیں کردے, نذرانے نہیں منگدے, یارویں دا دودھ نہیں منگدے. اللہ ذوالجلال دی قسم ایک کوئی مطالبہ ہے, ساری دنیا نو چھوڑ دیو تے میرے محمد دے نال جڑ جاؤ صلی اللہ علیہ وسلم. اور گل ہی کوئی. شفاعت ہونی نا نبی پاک دی, کیویں ہونی شفاعت؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذرا ساری مخالفت, ایک غزوہ احد ہے نا, جنگ ہوئی, جنگ غزوہ احد, نبی پاک نے صحابہ دی ڈپٹی لگائی اس درے تے کھڑا ہو جانا, یہ چھوڑنا نہیں, چاہے فتح ہوئے یا شکست ہوئے, کچھ بھی ہوئے چھوڑنا نہیں. فتح ہو گئی غزوہ احد, صحابہ نے درہ چھوڑ دیتا. مسلمانوں نو فتح ہو گئی, صحابہ نے درہ چھوڑ دیتا. صحابہ دے درمیان اختلاف ہو گیا, 2 گروہ بن گئے. ایک گروہ کہندا ہے کہ نہیں, نبی صلی اللہ علیہ وسلم دا مقصد سی کہ فتح ہو جائے تو پھر ٹھیک ہے, ہن تے مسلمان مال غنیمت اکٹھا کر دے پے, فتح ہو گئی, کافر پسپا ہو گئے نے, چلو چلیے مال غنیمت اکٹھا کر. دشمن نے دوبارہ حملہ کیتا ہے, تھوڑی جئی میرے نبی پاک دی مخالفت صحابہ کولوں ہوئی ہے, لا علمی دے اندر, جان بوجھ کے نہیں. صحابہ نے جان بوجھ کے نبی پاک دی مخالفت نہیں کی. اسی تے جان بوجھ کے کرنے, کیوں بھائی؟ سانو پتہ نہیں اے مہندی کڑولی
سانو پتہ نہیں اے جناب کل ساتے 40 11ویں کتھے ہے جڑے کردے نے ہن تے او بھی من گئے نے انہاں دیاں گلاں بھی موجود نے میڈیا دے اوپر کہ اے کوئی دین نہیں ہے 11ویں سمجھ آئی نا جڑے کردے نے انہاں دے عالم خود یہ بات مان چکے نے کہ رسماں نے اسلام دے اندر کوئی رسم نہیں نبی پاک دے صحابہ کولوں معمولی جی خطا ہوئی ہے لوگوں معمولی خطا دی کتنی بڑی سزا ملی ہے نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے شکست دے اندر فتح تبدیل ہو گئی جنگ جیتی ہوئی اللہ نے مسلمانوں نے ہرا دیا میرے نبی پاک زخمی ہو گئے نے نبی پاک دے سر دے اندر ایک ظالم نے وار کیتا ہے اللہ دے رسول زخمی ہو کے گر گئے نے گڑے دے اندر دشمن نے افواہ اڑا دیتی ہیں لوگوں محمد شہید ہو گئے نے دشمن نے افواہ اڑا دیتی صحابہ دے حوصلے ٹوٹ گئے نے صحابہ میدان چھوڑ کے نسن لگے نے قربان جاواں اللہ نے قرآن نازل فرمایا ہے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا مات او قتل انقلبتم اے محمد صحابیو سن لو غور تے کرو کدے نسے جاندے ہو اللہ نہ کرے تواڈے نبی نو شہید کر دیتا جائے یا موت آ جائے توڑے نبی نو تو کیا تسی دین تو پھر جاؤ گے پیچھے نہ ہٹو اگے آؤ قربان جاواں میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ لوگوں جذبے دوبارہ جوان ہو گئے نے اللہ نے عطا فرمائیاں نے جس بندے دے اندر سنت دی غیرت نہ روے اللہ دی قسم ہے او زندگی دے اندر خطا ضرور کھاندا ہے شفاعت مصطفیٰ اور گل ختم شفاعت کیویں ہونی یہ تو تسا سنیا نا نبی پاک دی شفاعت ہونی نبی پاک نے شفاعت کرنی کیویں کرنی شفاعت حضور دی شفاعت کیویں نصیب ہونی اس نو ہونی جنہیں ساری زندگی جان بجھ کے حضور دی مخالفت کیتی جنہیں ساری زندگی جان بجھ کے نبی پاک دی سنت دی مخالفت کیتی کوئی ہے دنیا دا مفتی جڑا فتویٰ دے سکتا ہے کہ ہاں میں جی جان بجھ کے نبی پاک دی سنت دی مخالفت کرنا مینوں حضور دی شفاعت نصیب ہوئی لے آؤ کوئی فتویٰ لیا دیو میں اپنے واسطے دین دا معیار کچھ اور دوسرے واسطے کچھ اور آل الحدیث دی دعوت غور کرو وما ارسلنا کا الا کافۃ للناس یا ایھا النبی انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا تیرا نبی گواہ ہے تیرے اعمال دا قیامت والے دن کیویں گواہ ہوئے گا اللہ کہن گے اے میرے نبی اے دی شفاعت دی اجازت ہے تے اے دی شفاعت دی اجازت نہیں اللہ نے فیصلہ کرنا ہے غیب تے اللہ جاندا ہے نا اللہ غیب جاندا ہے نا اللہ نے اجازت دینی من ذل الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم آیت الکرسی پڑھنے والوں لوگوں غور تے کرو نا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے شفاعت کرنی ہے تے میرے اللہ نے اجازت دینی ہے جے دنیا دے اندر حضور دی مخالفت کیتی ہوئی ہے دین دے کماں دے اندر دنیا دے کماں دے اندر خوشیاں دے اندر غمیاں دے اندر کاروبار دے اندر معاملات دے اندر بھی حضور دی مخالفت کیتی ہوئی تے لوگو اللہ دی قسم ہے التارک بالسنہ ملعون میرے نبی نے فرمایا جڑا سنت دا تارک ہے اس تے اللہ دی لعنت ہے تے جس تے اللہ دی لعنت ہوے انہوں نبی دی شفاعت ملنی رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے نبی پاک نے کہنا ہے اللہ میرے امتی ہے نا میرا اللہ میرا امتی ہے حدیث بخاری دے اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ سجدے دے اندر اتنا طویل سجدہ اتنا لمبا سجدہ کائنات دے اندر کسے نہیں کیتا ہوئے گا جتنا لمبا سجدہ میرے محمد الرسول اللہ اپنی امت واسطے اللہ دے عرش دے پائے دے قریب کرن گے اللہ اکبر اتنا لمبا سجدہ تے اللہ کہن گے سر سجدے تو اٹھاؤ نا میرے محبوب اٹھاؤ سجدہ چاندے کیو سر سجدے تو اٹھاؤ محبوب چاندے کیو
تے محبوب فرمان گے میں اپنی امت دی بخشش چاہنا وا میرے اللہ، میں اپنی امت دی بخشش چاہنا، لیکن لوگوں ہر ایک نو بخش دیتا جائے گا، محمد الرسول اللہ دی سنت دے تارک نو نہیں بخشیا جائے گا، التارک بسنہ ملعون۔ بڑا غور کیتا ہے پورا ہفتہ، رجب دے اندر مولویاں نے دیگاں پکائیاں، کیمے دیاں دیگاں، 27 رجب معراج ہویا، اپنے ڈھنگ واسطے، واہ میرے اللہ کیسی یہ قوم نو بے وقوف بنایا ہے، اپنے پیٹ دا جہنم بھرن واسطے نا، لوگاں نو آکھیا جی 27 رجب دی رات این کرو، 15 شعبان دی رات این کر لو جی، سفر دے اندر اے کر لو جی، فلاں کر لو۔ ساڈے ایک شیخ نے آندے نے قوم جلی بھی بڑی تے دلی بھی بڑی، ساڈے استاد نے انہاں دا جملہ ہوندا سی اکثر، جینوں لایا گلی او دے نال چلی، تیرے تے کوئی مقدمہ کر دے ایویں جھوٹی ایف آئی آر تھانے دے اندر درخواست فنڈ اس تے جا کے دے تے توں پنڈ دا سارا پنڈ اکٹھا کر کے لے جائیں گا، وہ میرے تے الزام لگ گیا تے حضور دی سنت دے بارے تینوں تمیز ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں، کوئی جویں دی مرضی کوئی گل کر دے۔ اس واسطے میرے بھائیو پہلی بھی بات ہے، آخری بھی بات، وما ارسلناک الا کافۃ، ساڈے واسطے محمد کافی نے صلی اللہ، ساڈے واسطے اللہ دے نبی کافی نے، نبی پاک دی مخالفت نہیں کرنی۔ جدوں بھی کوئی ایسا مسئلہ آئے، قرآن نے کہا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، اہل علم کو سوال کرو، قرآن و سنت دی روشنی دے اندر جواب لو، جو قرآن و سنت دا فتوی ہے اس نو اپنا عقیدہ اور ایمان بناؤ۔ کوئی بھی بڑے تو بڑا جبے کبے ترے والا ہوئے، کوئی سونی شکل والا ہوئے، کوئی جناب ڈھیر مریداں والا ہوئے، اللہ دی قسم ہے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ود کے کسی دے مرید بھی نہیں۔ ایویں سرکاراں بندے تے ٹاویں ٹاویں نہیں، سرکاراں ہی سرکاراں تے ساری سرکاراں بڑیاں پھردیاں نے۔ اللہ سبحانہ و تعالیٰ کو دعا ہے کہ رب العالمین سنت دی حمیت اور غیرت اج آئے یا کل، موت تے آنی آنی، لیکن فیصلہ کس بنیاد تے ہوئے گا؟ قبر دے سوال صرف تین نے، پہلا سوال اللہ دی توحید دے بارے اور دوسرا محمد دی رسالت دے بارے صلی اللہ علیہ وسلم۔ یہ دنیا زندگی دے اندر جان بوجھ کے ساری زندگی حضور دی مخالفت کیتی ہوئے گی تے مینوں اللہ دی قسم ہے قبر ہے جس سوال دا جواب نہیں جے آنا۔ تسی سمجھو یہ سوکھے جواب نے جی، اللہ دی توحید اللہ دی شان اور عظمت نو منیا ہی نہیں، اللہ تعالیٰ دی توحید دی اہمیت ہی نہیں، غیر اللہ دی نظر و نیاز، اللہ تے پنج تن پاک، نظر اللہ نیاز حسین، جدو سیدنا مولا حسین پیدا ہی نہیں ہوئے سی ادوں کدی نیاز ہوندی سی؟ سوچے ہیں کدی؟ جدو سیدنا حسین رضی اللہ عنہ پیدا ہی نہیں ہوئے سی، نظر اللہ نیاز بھی اللہ دی، اللہ دے نام دا صدقہ خیرات ہے، غیر اللہ دے نام دا ایک رتی ایک رائی دے دانے دا ہزارواں حصہ بھی تیرے اندر گیا، اللہ دی قسم ہے قرآن نے 4 گندی تو گندی چیزاں بیان کی ہیں، انما حرم علیکم المیتہ، مردار حرام ہے تو کدی نہیں کھائیں گا، فلحم الخنزیر حرام ہے، خنزیر دا گوشت تو کدی نہیں کھائیں گا، دم مسفوح خون گندا ہے، جانور دا خون کدی کسی نے بوتل بند کر کے شراب بنا کے مشرب بنا کے کدی کسی نے پیتا ہوئے خون؟ 3 چیزاں گندیاں تو گندیاں غلیظ تو غلیظ چیزاں دا نام رب نے قرآن دے اندر لیا ہے، کہ اگر یہ 3 چیزاں نہیں کھاندے تو انہاں تیناں تو بھی گندی چیز ہے، وما اہل بہ لغیر اللہ، جو غیر اللہ دے نام دی دیگ پکی ہوئی کسی دربار و مزار دی اوپر۔ اللہ سبحانہ و تعالیٰ اے عقیدہ بیان کردیاں موت دے دے وے، ساڑھے تے کرتوت اتنے نے، گناہ اتنے نے، اسی تے سمجھنے ہاں کہ ساڑھے گناہ دی معافی تلافی ہونی تا ہے جے غیرت مند ہو کے زندگی موت دی پرواہ کیتے ہیں بغیر توحید تے سنت بیان کرا کے۔ اللہ سبحانہ و تعالیٰ اسی غیرت دے اندر زندگی اور موت نصیب فرمائے۔ کوئی غیر اللہ دی نظر و نیاز نہیں، پہلا عقیدہ توحید ہے، دوسرا عقیدہ سنت ہے۔ اسی عقیدے دے بارے اللہ سبحانہ و تعالیٰ نے قبر دے اندر جڑے سوال نے آپ نے فرمایا ایک قبر جنت دے باغیچیاں وچوں باغیچہ ہے یا جہنم دے گڑھیاں وچوں گڑھا ہے۔ تو انہوں یہ مٹی دیاں ڈھیریاں نظر آندیاں نے، حضور نے فرمایا حضور دی سواری ترٹ گئی، نبی پاک دی سواری ترٹ گئی، یہ معجزہ ہے میرے نبی دا۔ آپ نے فرمایا اے مٹی دیاں ڈھیریاں نہیں، تو انہوں نہیں پتا بعض قبراں دے اندر اگ دے پامڑ بال رہے ہوندے،
ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਸਮਝਦੇ ਹੋ। آپ نے فرمایا انسان اور جنہ تو علاوہ اس قبر دا عذاب اللہ ساری مخلوق نو دکھا دے، اور آپ نے فرمایا جے قبر دا عذاب اللہ دکھا دے وے توانو تے تسی اپنے مردیاں نو دفن بھی نہ کرو۔ اس واسطے معمولی نہ سمجھو، اپنے کردار دی اپنے اعمال دی اصلاح لازم ہے۔ ایک دن میں بھی قبر دی ڈھیری بننا ہے، تساں بھی بننا ہے، لیکن فیصلہ عقیدہ توحید و سنت تے ہوئے گا۔ اللہ سانو اس عقیدے دی سمجھ عطا فرمائے اور اس تے زندگی اور موت نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔